محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اور تو قرآن پاک اتنا عملہ باج نہ بخششاں اون میاں، حملہ باج نہ رب رحمان ملدا، حملہ باج نہ مرتبے اون اچے، عملہ باج نہ مومنہ شان ملدا۔ معزز سامعین حضرات، سننے والی میری واسبل احترام ماؤں اور بہنوں، بس ٹھیک ہے ہونا، کی مسئلہ ہے؟ چلو کھول دو۔ دیگر مضافات سے آنے والے غیور مسلمان بھائیوں، دوستوں، بزرگوں، ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے ہے۔ درود و سلام تاجدار مدینہ، سرور قلب سینہ، ساقی کوثر، شافی محشر، عادی رہبر، نبی القبلتین، سید العارفین، شفیع المذنبین، منبع رشد و ہدایت، محبوب رب المشرقین و رب المغربین، جد الحسن والحسین، مولانا مولا ثقلین ابی القاسم محمد ابن عبداللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی، ہن گنت لا تعداد رید ذرات لو زیادہ، پانی دے قطرات لو زیادہ، درختاں دے پتیاں لو زیادہ، بلکہ پوری کائنات دی جاندار چیزاں دے سانس لو زیادہ درود و سلام سب کہہ دو آمین۔ اللہ پاک نے قرآن مجید فرقان حمید دے اندر پوری دنیا نو ہدایت دا پیغام چکھان واسطے قیامت تک اس دنیا دے اتے قرآن پوری امت واسطے ہدایت بن کے آیا ہے۔ اللہ پاک نے قرآن مجید فرقان حمید نبیوں دے سردار جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے نازل فرمایا۔ قرآن مجید تمام کتاباں جو آسمانی نازل ہوئیں اس کا مجموعہ ہے، اس دا ادب کرنا ہر مسلمان تے فرض ہے، اس دی تلاوت کرنا عبادت ہے، ایک حرف پڑھیے 10 نیکیاں ملتی ہیں۔ سورت اخلاص کل واللہ ایک وراں پڑھیے 10 سپاریاں دا ثواب ملتا ہے، 2 وراں سورت اخلاص پڑھیے 20 سپاریاں دا ثواب، 3 وراں پڑھیے پورے قرآن مجید دا ثواب۔ اللہ بخشش دے بہانے لبدا ہے کہ میں اپنے بندیاں نو بخش دواں۔ ہن سارا دن بندہ لگا رہے قرآن پاک لوکاں کو نہیں پڑھیا جاندہ، بے نیاز دا قرآن دا یا ایہا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ پاک فرماندے نے اے انسانوں میری عبادت کرو جس رب نے تانوں پیدا کیتا ہے۔ اللہ تیری عبادت واسطے تے فرشتے بڑے سن تے اینے تینوں سجدے پینے رکھو کر دے پے، سبحان ربی العظیم سبوح قدوس، تینوں تسبیحاں نال پکار دینے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ العظیم۔
اللہ پاک فرماندے نے میریاں تسبیحاں واسطے فرشتے کافی سن، مینوں سجدے کر رہے نے، رکوع کر رہے نے، ہر ویلے میری عبادت چ مشغول نے۔ پر میں بندیاں نو کیوں کہا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ ایس قرآن اندر اللہ پاک نے فرمایا ہے کہ تاکہ تسی پرہیزگار بن جاؤ، تقوی والے بن جاؤ، میرے تو ڈرن والے بن جاؤ۔ اللہ پاک فرماندے نے میری عبادت کرنے والا بندہ کسی تے ظلم نہیں کردا، زیادتی نہیں کردا، کسی دا حق نہیں کھاندا، کسی دے تے زیادتی نہیں کردا، ظلم نہیں کردا۔ جتنے میرے دوست احباب جے کوٹ امرسریاں دے باسیو، کھودیاں دے باسیو، موتا سنگھ دے باسیو، ملا سنگھ دے باسیو، دیگر مضافات تے رہنے والو، میاں پنجاب جی عامر محمود صاحب دے پنجاب فارم کو رہنے والے ہو، گل سمجھانا چاہنا ہے احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو، نبیاں دے سردار دا کلمہ پڑھنے والے ہو۔ اللہ پاک فرماندے نے فائدہ بندے دا ہی ہے کہ عبادت میری کرے گا، پرہیزگار بن جے گا، میرے تو ڈرے گا۔ بندہ لبڑیا تپڑیا آوے وضو کرے گا، چہرے دی جلد دی حفاظت بھی ہو جائے گی، بندہ بھی پاک ہے۔ الطہور شطر الایمان، صفائی نصف ایمان ہے۔ میرے نبی فرماندے نے جڑا بندہ پاک صاف ہو کے اللہ دے سامنے جھک جاندا ہے تے اللہ پھر آسمان تو اعلان کردا ہے کہ میں اودے تے مہربان ہو جانا۔ ایتھے بندہ بندے اگے ناک نال لکیر کر دے، بندہ دا یار چھڈو پران معاف کرو، انہیں ناک نال لکیر کرتی، ایک بندہ برے دے وچ ایک بندے دے اگے ہاتھ جوڑ دوے، ہاتھ کھڑے کر دوے تے انہوں نے جا یار انہوں بخشیا۔ ہن ایمان نہ دسو بندہ بندے اگے ناک نال لکیر کڈے تے بندہ مہربان ہوندا ہے جڑا اللہ اگے 5 ٹائم اپنے چودھری ناک نو زمین تے لاوندا ہے کہ اللہ مہربان نہیں ہوئے گا؟ اللہ تے بہانے لبدا ہے۔ ایک صحابی کو غلطی ہوئی، کہنے لگا یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، احمد مجتبی محمد مصطفیٰ دی بارگاہ چ سرکار امام الانبیاء رحمت للعالمین نبی نو ماننے والو، میرے نبی کریم دا کلمہ پڑھنے والو، احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو، نبیاں دے سردار دا کلمہ پڑھنے والو، میرے نبی کریم دی بارگاہ چ عرض کردا ہے یا سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اے کملی والیا سونیا محبوبا تاڑے قدماں تو ماں باپ قربان ہوئے، اے ماں زاگ دے کاجل والے آؤ، عالم نشہ دے سینے والے آؤ، سراج منیر دے چرے والے آؤ، بدر منیر دے مقام والے آؤ، حامیم دے کنن والے آؤ، تاہاں دی شان والے آؤ، مزمل دی کملی والے آؤ، مدثر دی چادر کے سون والے آؤ، وما رمیت اذ رمیت آؤ ولیکن اللہ ارماد دین پاک والے آؤ، وما ینطق عن الہوا دیاں پاک بلیاں والے آؤ، قد نرا تقلب وجہک فی السماء دے چرے والے آؤ، یاسین والقرآن الحکیم دے تاج والے آؤ، اے کملی والے آؤ، سونیا محبوبہ تاڑے قدمہ تو میرا ماں باپ قربان ہوئے، سونیا میرے کو غلطی ہو گئی ہے تے فلانا کام میں کر لیا تے میں نو سزا دے دیتی جائے۔ میرے نبی فرماندے نے جا کے نماز پڑھ کے پارگ ہویا، مصطفیٰ دے پیچھے نماز پڑھی، صدقے جاواں اے مسجداں چ نمازاں مولویاں دے پیچھے پڑھیاں جاندیاں نے، پر اس مسجد نبی تو قربان جاواں جس مسجد چ نماز نبی دے یار اپنے نبی محمد کریم دے پیچھے پڑھ دے ہوندے سن۔ اللہ مانن نو ہن جی کردا، ٹھنڈیاں ٹھنڈیاں ہواواں مدینے دیاں، اللہ مدت گزری ہے سکھ دیاں نو، جوگی سانگ بنان نو جی کردا، تیرے گردے چپیرے نس نس کے ہن پیریاں پان نو جی کردا۔ اللہ وہ گھر دی زیارت نصیب فرمائے۔ ربا تیرے گردے چپیرے نس نس کے ہن پیریاں پان جی کردا، جتے ایک نماز دی لکھ بن دی اوتھے عمران گان جی کردا۔
اللہ جاندا ہے بیت اللہ چ جدوں بندے جاندے نے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک۔ او کنے خوش نصیب نے جڑے اللہ دے دربار چ جاندے آ کہندے اللہ تیرا شریک کوئی نہیں، اللہ تو وحدہ لا شریک ہے، اللہ تیرا کائنات چ کوئی ہمسر نہیں، کوئی تیرے برابر کھڑے ہون والا نہیں۔ اللہ پاک دے نبی فرماندے نے بیلیا نماز پڑھ لانا، اے بندہ مسجد نبی چ بیٹھا ہے، میرے نبی کہندے نے نماز پڑھ، آپ دے پیچھے نماز پڑھیے، میرے نبی نے سلام پھیرے آنا، اے صحابی کول آن کے کہندا ہے سونیا نبیاں پریشان بڑا ہے، مینوں اس مسئلے دی سزا دیتی جائے، میرے کو ایک غلطی ہو گئی ہے۔ آپ فرماندے نے نماز نہیں پڑھی، کہندا سونیا نماز پڑھی ہے۔ آپ فرماندے نے اللہ نے تیرے چھوٹے موٹے گناہ نماز پڑھن دی برکت نال ہی معاف کر دیتے نے۔ ایک نماز پڑھیے نا زور تک گناہ معاف ہو جاندے، زور دی پڑھیے اثر تک معاف، اثر دی پڑھیے مغرب تک معاف، مغرب دی پڑھیے عشاء تک معاف، عشاء پڑھیے فجر تک معاف۔ بلکہ میرے نبی فرماندے نے جڑا بندہ عشاء دی نماز پڑھ کے آیت الکرسی پڑھ کے سوندا ہے، دو فرشتے سراندی تے پراندی غیراں تے سر تے پیراں وال جی راکھی کرن لگ پیندے نے۔ اللہ پاک فرماندے نے میں اپنے بندے نو امان چ لے لینا ہے۔ ساڈے تے رات چگلیاں کر کے سوندے نے، گھراں چ گلاں کردے سو جاندے، قرآن کنے پڑھنا، آیت الکرسی کنے پڑھنی، وضو کنے کرنا۔ ڈاکٹر کہندے نے روز رات نو سون لگیاں برش کریا کرو دنداں نو، دند خراب نہیں ہوندے۔ رات نو جی سون لگیے ہن عشاء دا وضو کیتا ہوئے تے منہ صاف ہی رہندا ہے۔ کئی بندے عشاء تو بعد بھی پھر کڑاپ کڑاپ کھاندے نے تے بعد دے وچ اونج ہی سو جاندے، وہ منہ چ دنداں دے وچ پھر رہندے ہے باقیات روٹی دی تے پھر وہ دند خراب ہو جاندے۔ شریعت نے تے ساری گلاں دسیاں، عمل نہ کرے کوئی تو دی اپنی مرضی۔ ہن تسی دسو بھئی صحابی نے جا کے پوچھ لیا سونیا میرے کو غلطی ہوئی ہے، مینوں ایتھے ہی سزا مل جائے، اگلی عدالت چ دینا جواب اوکھا کیوں؟ امتاز الیوم ایھا المجرمون۔ اللہ پاک دا قرآن آندا ہے میں مجرماں نوں پکڑ لینا قیامت دے دن، تے جناب جی کی کرنا ہے؟ فمن یعمل مثقال ذرۃ خیرا یرہ ومن یعمل مثقال ذرۃ شرا یرہ۔ اللہ آندا میں ذرہ برابر نیکی دی جزا دیواں گا تے ذرہ برابر برائی دی سزا دیواں گا۔ کنے مسلمان نے جڑے آندے جگ مٹھا تے اگلا کنے ڈٹھا۔ میرے آ سونیا میرا اپنے معاملے صاف کر لاں، عشاء دی نماز پڑھ کے آیت الکرسی پڑھ کے دل صاف کر کے سویا کر۔ اللہ دے نبی فرماندے نے جے ایسے حالت چ موت آ گئی تے میرے نبی فرماندے نے اللہ پاک جنت لکھ دے گا۔ دل صاف کر کے سونا چاہیے، دل دے وچ انسان حسد نہ رکھے۔ وَمِن شَرِّ حَاسِدٍ اِذَا حَسَدَ، پناہ منگیا کر اللہ سونیا دنیا دیتے جڑے حسد کر دینے انہاں تو محفوظ رکھیں۔ اوے میرے آ سونیا میرا قصوریا گل دھیان نہ سنن والیے، نبیاں دے سردار دے مسئلے سن دے جاؤ۔ میرے نبی فرماندے نے روٹی دی برکی زمین تے ڈگ پے، اے بسم اللہ پڑھ کے چاڑ کے کھا لیا کر، جڑے پانڈے چ کھانا پاویں اپنے اگوں پایا کر، کسے دے اگوں بوٹی پھڑ کے نہ پایا کر۔ کئی بندیاں دا دھیان اپنی بوٹی چ نہیں اگلے دی بوٹی چ ہوندا۔ حدیث پا کے جیڑی شے اگے پئی اتھوں پھڑ کے کھانے۔ کئی بندے اگلے دی پلیٹ چ چمچا بھر کے پا لیندے، یہ چمچا ایڈا پیڑا کام ہے۔ چمچا جڑے پانڈے چ ہوئے نا پانڈے دا ککھ نہیں چھڑدا۔
بولو جی چمچا بننا بھی پیڑا کام ہے، چمچا رکھنا بھی پیڑا کام ہے، اور چمچا جڑے پانڈے چوے نا وہ پانڈا ویلا ہو جاتا ہے۔ آ کلو دہی لو پیالے پاؤ، ایک چمچا وچ رکھو تو سارا دہی اٹھ جائے گا، وہ چمچا بندے کھاندے۔ چمچا گری کنوں کہندے نے کہ میر بندے دی جھوٹھی گل نوں بھی مکھن لا کے انہوں سچی بناونا، انہوں چمچا گری کہندے۔ تے ماڑے دی سچی بھی جھوٹھی بنا کے پیش کرنی، بہ جا تینوں گل کرنی نہیں آتی، تے انہوں کی آندے نے بولو، انہوں چمچا کہندے۔ اللہ چمچیاں تو بچائے۔ ہن دلے دی اتنے قلعہ پہلی 20 کلے والے دی گل نوں بندے آکھن بلے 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 بلے، نمبردار نے گل جڑی کیتی ہے نا وہ مول ہی کوئی نہیں۔ تے دلے دا ایک قلعہ ہے نا، دلے نوں کی پتہ ہے؟ کیوں جی ماڑے نوں کون پوچھدا ہے؟ تگڑے دا 2700 انہیں ایک سیانے نے کیا سی نا، تے ماڑے دی مر گئی ماں تے کوئی نہ لوے نا، تے تگڑے دی مر گئی کتی تے ساری دنیا ٹکی۔ تے فیر ورگے بھی جا کے پوچھ دیں ایک کتی نو کی ہویا سی، تے فیر ورگے بھی پوچھ دیں جا کے اینو کی ہویا سی، اینو بن پہ گیا سی، اینو چار کھو ہونا سی۔ وہ کتے نو بچاؤن دے بھی نسخے دس دینے۔ اللہ انہیں کہنا ہی لالا کی ہویا سی۔ اللہ پاک دا قرآن کی کہندہ پیائی میریاں پینا بھی تیان نہ سنن، میرے ویر بھی تیان نہ سنن، کنیا جدرہ تیان نہ۔ ایک وڈیری جی مائی ہے نوح علیہ السلام نو کہندی پئیے سونیا نبیاں عذاب آئے گا، کہندے عذاب آئے گا، اللہ اپنے عذاباں تو بچا کے رکھے نا۔ ویک ترکی چ کڈا وڈا زلزلہ آیا ہے، اللہ اکبر اللہ۔ شام وچ کنے زلزلے آ رہے ہیں، ہزاراں دنیا لکھاں فوت ہو گئی نا۔ ایک بندے نو انہوں نے ملبے دے تھلیوں 3 دن بعد کڈیا، 4 دن بعد وہ قرآن پڑھی جا رہا سی، قرآن پڑھی جا رہا سی۔ الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اہدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین۔ اللہ پاک دا قرآن کی کہندہ پیائے کائنات دے سردار نبی نو ماننے والو، نبیان دے سردار دا کلمہ پڑھنے والے آؤ، احمد مجتبہ محمد عمران دے احمد مجتبہ محمد مصطفیٰ نو ماننے والو، میرے نبی کریم دا کلمہ پڑھنے والے آؤ، ویرہ ذرا تیان میرے وال۔ اللہ اکبر اللہ۔ کائنات دے سردار نبی نو ماننے والو، جننے بیٹھے جے ایمان تازہ میں اللہ راضی ہوئے، احمد مجتبہ محمد مصطفیٰ نو ماننے والو۔ سنیا جے مسئلہ سمجھا رہا ساں، وہ کنے دن بعد ملبے دے تھلیوں نکلیا نا تے قرآن ہی پڑھدا ہے۔ ہن ایمان نہ دسنا 4 دن انہیں کھادا بھی کچھ نہیں، پیتا بھی کچھ نہیں، ملبے تھلے نہ پیائیں، قرآن ہی پڑھی جا رہا ہے۔ اللہ پاک دا وعدہ ہے میرا قرآن پڑھنا شفا ہے، قرآن بھوک بھی ختم کر دیندا، پیاس بھی مکا دیندا ہے، پر لذت نہ پڑھیے نا۔ اللہ اکبر اللہ۔ واہ لذت پاک قرآن اندر، کیا جامن پاک کلام اندر، ایک ایسا کلام ہے، اے میں جملہ کہاں گا بڑی محبت دے نال، اے قرآن نورانی شیشان تے رب دا راہ دکھاوے، اس تے عمل کماون والا تے سدھائی جنت جاوے۔ ایک
قرآن تے عمل کرنے والا جنتا نو جائے گا۔ قرآن دی گل سنیا کر، قرآن نو منیا کر، قرآن نو پڑھیا کر۔ آؤ عزیزان من، احمد مجتبی محمد مصطفیٰ نو ماننے والو، جتھوں تک میری آواز جا رہی ہے، جڑے قرآن تے یقین کر دینے، نبیاں دیاں گلاں تے یقین کر دینے، میرے ویران او کامیاب ہون گے۔ ایک وڈیری جی مائی دی گل سناؤن لگا ہے، اے وڈیری مائی ہے، حضرت نوح علیہ السلام دا دور ہے، تے نبی نوح علیہ السلام آندے نے جڑا میری کشتی چ بہ گیا نا وہی پار لنگے گا، عذاب ہونا ہے، پانی آ جانا ہے، لوکاں ڈوب جانا ہے۔ تے بی بی کہن لگی سونیا نبیاں آؤ فلانی جگہ تے میری بھی ککھاں دی کلی ہے، تے او کلی جڑی ہے نا میں اتھے بیٹھی ہیں، جے عذاب آئے تے مینوں بھی آواز مار لیا جائے۔ ہن یقین کڈا مائی دا، ککھاں دی کلی چ بیٹھی، نبی اللہ دی بارگاہ چ گئی تے جا کے آندی سونیا نبیاں مینوں بھی آواز مار لیا جے۔ ہن نبی نوح علیہ السلام بڑے خوش ہوئے کہ اس مائی دا کنا یقین ہے کہ عذاب ہونا ہے۔ نبیاں دی زبان تے سچی ہوندی اور نبی ہوندے ہی سچے، نبیاں دی شان بڑی اچھی، وہ دعوت ہی دین دینے یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ وہ دعوت دین دینے ایمان والے ہو، اللہ تو ڈرنا ہے جویں ڈرندہ حق اصل ہے۔ سناب جی قرآن اندہ یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا۔ اللہ ایک منٹ جنہیں بیٹھے گل بڑی وڈی، کیا ایمان والا جملہ ہے۔ نبیان دے سردار فرماندے نے نوح علیہ السلام دی قوم نے یقین نہ کیتا، انہاں گلا تھے کتھے پانی ہونا، اے بیڑا بنا رہے ہیں، لوکاں ادھر بھی جٹلایا سی نوح علیہ السلام آندے عذاب ہونا ہے۔ وہ مائی آندی ہیں جدو عذاب آوے تے مینوں بھی بلا لیا، تے مائی اللہ بیٹھ گئی نا ککھاں دی کلی وچ، ایویں نہیں سیاںیاں کیا کاپ ککھاں دیاں کلیاں رین کھڑیاں، وہ چنے گچ حویلیاں ٹہ جاندیاں، کاپ ککھاں دیاں کلیاں رین کھڑیاں، وہ چنے گچ حویلیاں ٹہ جاندیاں، دن اوکھڑے سوکھڑے لنگ جاندے، وہ گلاں سجن دیاں ہمیشہ یاد رہندیاں، دن اوکھڑے سوکھڑے لنگ جاندے تے گلاں اپنیاں دی ہمیشہ یاد رہندی۔ آتفیل دی گل کنی مینوں یاد ہوندی، لالا لپ لپ دودھ دیندی مجھ تے تھوڑیاں جیاں سیویاں، کنا پیار، یہ تفیل نو بڑا پیار۔ وہ اج بھی سیویاں لے آندیاں کہ نہیں؟ ہاں بالکل بالکل بالکل، تفیل جڑا ہے نا یہ ساڈا چن ہے۔ اللہ جدوں میں آنا لالا سیویاں لے آواں، اینوں پتہ نا مولوی سیویاں دے منجارے ہوندے نے، ایویں نہیں آندے سیویاں دی میں دوار بناواں تے حلوے دا لینٹر پاواں تے کھیر دیاں میں سباں وچھاواں تے ہر سجدے وچ کھاواں۔ یہ سیانے نے گل کری، مولوی میٹھا کھاندے ریج لگدے۔ نوح علیہ السلام دے دور چ عذاب آ گیا، اللہ نے اس قرآن سورت نوح اتاری، عذاب آیا نا تے سکے پتر نے انکار کرتا، باپ آندا بیٹا سواری چ بہ جا،
کہتے نہیں جی مینوں کون بچاؤ؟ کالا ساوی الا جبل، اللہ پاک دا قرآن کی کہندا ہے کالا ساوی الا جبل یاسمنی من الماء، اے ابا جی میں نہیں بہنا، آ پہاڑ دی چوٹی مینوں بچائے گی پانی تو میں تھے۔ تے نبی کی آندے لا عاصم اليوم من امر اللہ، اللہ پاک دا قرآن آندا ہے نوح علیہ السلام آندے نے آج تینوں کوئی نہیں بچا سکے گا الا من رحم، پر وہی بچے گا جدے تے اللہ دی مہربانی ہو جائے گی۔ اللہ اکبر۔ میاں محمد بخش بھی گل سونی کر گئے، وہ کی کہندے نے اول حمد ثنا الہی، تے جو مالک ہر دا اس دا نام چتارن والا، وہ کسے میدان نہیں ہردا۔ جڑا اللہ نو پکاردا ہے، میں جملہ کہاں گا بڑے پیار نہ لفظ سننے والا ہے، کیسا ایمان والا اللہ باجوں کوئی ماردا نہیں، کوئی ڈبیاں بیڑیاں تاردا نہیں، جے دیوے تے دیندا اللہ نہیں، رکھے اس دے اتے تسلا نہیں، چھڈ غیراں دا تو پلا نہیں، اللہ باج نہ غیر پکارنی، ایک دن مر جائیں گے۔ میں صدقے جاواں میریاں بہناں وی دھیان نہ سنن، نہیں بہنے اللہ پاک دی نام دی شان ہی بڑی اچھی ہے۔ طوطا بولے بیٹھا بیری تے نہ جانی مائے ٹیری تے، پتر موئے نہیں پتر منگی دیتی مویاں تے، ہیرے لال نہیں لب دے ٹویاں تے، اے اللہ دیاں مرضیاں نے، وہ تیاں دے وے پوت دے وے، اس دی رضا کچھ بھی نہ کوے انہوں کون پوچھدا۔ اللہ پاک دیاں شانہ نے سنیاں جدرہ تیانل، اوہ میرے سونیاں ویران حضرت نوح علیہ السلام دا دور ہے، اے عذاب علیہ آگیا نا، سکا پتر کشتی چ نہیں بیٹھا، ہر چیز دا جوڑا جوڑا کشتی چ بیٹھ گیا، نبی اللہ دے منن والے بھی کشتی چ بیٹھ گئے نے، عذاب آیا عذاب ختم ہی ہو گیا نا، نبی اللہ دے منن والے بچ گئے، باقی سارے بواہ برباد ہو گئے۔ وہ وڈیری جی مائی آن کے انڈول آن دیئے سونیا نبی آن، عذاب کدوں ہونا ہے؟ او ککھان دی کلی والی مائی آن کے آندھی سونیاں نبیاں، بھائی عمران کیسا منظر ہوئے گا، آندھی سونیاں نبیاں عذاب کدوں ہونا ہے، تے کیسی گل کرن لگے ذرا سنیا جے تیان نل، کہندے عذاب کدوں ہونا ہے، تے نبی اللہ مسکرا پے، نہیں اماں ایتھے تے بچیا ہی ککھ نہیں، تے نہیں ویکھیا عذاب آیا سی، کہندی میں ویکھیا ہے تھوڑی جی پور آئی سی، می کنی آئی تے میں اندر وڑ گئی، تے کہندے تے اللہ دا عذاب آ کے وے دنیا گرک ہو گئی ہے تے تو بچ گئی ہے، کہندی جی میں انتظار چ اللہ دا عذاب ہونا ہے تے میں نبی اللہ دے بیڑے چ بہنا ہے، اللہ دسنا چاہتا ہے جدا میرے تے یقین ہوئے میں انہوں روڑن نہیں دیتا۔ ہاں جناب پہلے وقتاں مولوی نے کسی بندے عبداللہ ورگے نو کیا، دلے نے کہا میں پائی بکریاں چارنیاں ہوندیاں ہیں، دریا لنگنا ہوندہ ہے، روز پیسے دینا بیڑی والے نو، کیوں جی یاسین بابا جانی تیرا کی ناس عبدالقدیر، وہ گل جڑی نا انہیں کہا جی روز پیسے دینا ہے، یہ بیڑے والا میرے کو چوانی تیلی لے لیندا ہے تو یہ تے میری جان چھڑاؤ، بولتے بنیا نہیں چند دریاوان، انہیں کہا تو بسم اللہ پڑھ کے نا پیر رکھیا کر تو لنگ جائے۔ جڑے والے اس جناب زمیندار نے اس گٹریے نے بکریاں پیڑاں چارن والے واگی نے دریا چکیا بسم اللہ الرحمن الرحیم، ہن پانی تے قبضہ بے نیاز دا ہے، پانی تے قبضہ رحمان داوے، تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر۔
پاک فرماندے نے للہ میراث السماوات والارض، میں زمین آسمان دا وارث ہے، ساری کائنات میری بادشاہی ہے۔ اللہ پاک دیاں ساری کائنات بادشاہیاں ہے، بے نیاز اللہ، حاجت روا اللہ، مشکل کشا اللہ، غریب نواز اللہ، ساری کائنات دا خالق تے مالک اللہ ہے۔ وہ دیاں شاناں دے کیا کہنے، کائنات دے سردار نبی نے فرمایا جیڑا بندہ اللہ دے نام تو ابتدا کردا ہے اللہ کدی اودی کان نہیں لگن دیندا۔ کئی بندے میں ویکھیا نا پری چکا لوں گے نا، ہنا پھر تیرے کو نہیں چکی گے میں چکائی کہ نہیں؟ بولو اللہ کے لفظ نہیں کہنا چاہیے، لفظ میں جڑا نا یہ اللہ نو پھبدا اور کسے نہیں پھبدا۔ میاں صاحب فرماندے نے اچا نام رکھایا جس نے تے چلے دے وچ سڑیا نیواں ہو کے لنگ محمد تے ایویں نہیں کوئی اڑیا۔ جویں جویں بندہ نیواں ہوندا ہے نا اللہ انہوں اچیا کری جاتا۔ لفظ میں نہیں کہنا، جتھے کہنا میرے اللہ دا کر، یہ میرے اللہ دی دین، یہ میرے اللہ دی مدد نہ ہوندی تے آپا کتے کب کر رہے ہیں؟ آج جنہیں تسی بیٹھے ٹفیل نو پیا ڈاکا تے ٹفیل انہوں ڈاکوان ویک کے آندھا میرے کو کی لینا، مینو کی آندھے؟ اللہ نو استعان کر کے آندھا ہے اللہ سونے ہیں یہ مینو کی آندھے؟ آپ بیٹھا کول ٹفیل تے اللہ پھر مدد کیتی نا، جدو لفظ اللہ آ جائے نا اللہ انیاں کر دیندہ ہے۔ لفظ اللہ کوئی چھوٹی شان والا، یہ بڑی شان۔ لفظ اللہ دا جڑا بندہ وظیفہ کردا ہے نا، اللہ جل جلالہ، اللہ جل جلالہ، اللہ آندہ میں تو دشمن نیڑے نہیں آؤں۔ لفظ اللہ اللہ دا ذاتی نا ہے، یہ دا الف لا دو نا یہ پھر بھی اللہ ہے، لام لا دو پھر بھی اللہ ہے، وہ دی وال نسبت، پھر لام لا دو پھر بھی وہ دی نسبت، ہو رہ جائے پھر بھی نسبت۔ اللہ پائے اللہ تے چمبے دی بوٹی تے مرشد من میرے وچ لائی نفی اسباں تدا پانی ملے آؤ تے ہر رگے ہر جائی اندر بوٹی مشک مچایا تے جاں پھلن تے آئی جیوے مرشدے اوے میرا کامل باہوں او جیسے بوٹی لائی اندر توحید دی بوٹی نے مشک مچایا ہے تے اگلے سولی چڑھ گئے پر رب نو نہیں چھڑیا۔ نبی پاک نے ایسا کوٹ پلایا توحید دا تے جناب بڑے بڑے لوگ نبیاں دے سردار دے دشمن بن گئے پر مصطفیٰ نے اپنا رب نہیں چھڑیا۔ وہ بسم اللہ پڑھ کے دریا لنگ ایک دن باری مولوی دی آگئی گل یقین دی دسن لگا ہے۔ انہیں کہا جی تسی نہیں لنگ دے، انہیں کہا میں رسہ پالو، انہیں کہا رسہ پالو، انہیں کیوں کیا یقین کامل نہیں سی۔ حالانکہ سورت یاسین پڑھو، آیت الکرسی پڑھو، توجہ یار گال سنو، سورت یاسین پڑھو آیت الکرسی پڑھو، کرنے ہیں بیجو سورت یاسین پڑھو آیت الکرسی پڑھو تے کیا اللہ دیاں رحمتہ برس دی۔ جمعے آل دن نا سورت کاف پڑھیا کرو، سارے جی بہ کے نا سورت کاف پڑھیا کرو۔ جمعے آل دن جڑا بندہ سرما پاندا ہے، نو کٹدا ہے، جامت کراوندا ہے، سونے کپڑے پاوندا جڑے 8 دن نہیں پائے ہوندے، نویں کپڑے پا کے جڑا بندہ جمعہ پڑھنا ہوندا نا اللہ 1 سال دے نفلی روزیاں دا ثواب عطا کردا۔ تے جڑا جمعہ دھیان نہ بہ کے سندا ہے نا اللہ 1 سال دی تہجد دا ثواب لے۔ یہ حدیث پاک ہے نبی پاک دی، کڈی شان ہے۔
کئی بندے میں ویکھیا جمعے والے دن بھی وہ پرانے کپڑے پائے تے دور کا نماز جمعہ پیچھے امام دے اللہ اکبر وہ میلے کپڑے پائے۔ حدیث پا کے جمعہ سارے دنوں دا سردار دن، بولو سارے دنوں دا سردار دن۔ اس واسطے آج دیاں لگیاں کڑیاں اللہ نجات دا ذریعہ بنائے اور اللہ اپنے نبی دے دسے ہوئے طریقے دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے۔ سارے پنڈانوں چاہیے ہے ایت الکرسی پڑھ کے پھوک مار کے سویا کرن، قرآن پڑھ کے سویا کرن، حدیث پڑھ کے سویا کرن۔ ماما بھینوں چاہیے اپنے بچیاں نوں قرآن دیاں آخری سورتاں قل اعوذ برب الفلق والناس یہ پھوک مار کرن۔ انشاءاللہ جادو ٹونا جنات شیاطین نیڑے نہیں آن گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو اج دیاں لگیاں کھڑیاں لیکھے لا کے نجات دا ذریعہ بنائے۔ میں اج اپنے اس مرکز چاہیا سا، میں دعا کرنا اللہ انہوں آباد فرمائے۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول النبی الکریم۔ اجات یا اللہ المشکلات اللہ سب دیاں مشکلات آسان فرما۔ اللہ ساڈا میل بیٹھنا اپنی بارگاہ چ قبول فرما۔ میرے لاجپال مالک دکھیاں دے دکھ دور فرما۔ ایڈا سونا ممبر بنایا ہے مولا کریم خطبہ جمعہ دین واسطے تے میرے مولا کریم جنہ دوستاں بزرگاں نے تعاون کی تالحاج تایا محمد امین صاحب شیخ صاحب میرے بہت پرانے دوست نے۔ اللہ اس کمائی دے اندر ہور برکت پیدا فرما۔ اللہ تایا جی دا پریشن مولا صحت والی ایمان والی زندگی نال کامیاب فرما۔ اللہ انہوں دے گھٹنیاں دا پریشن ہے تے مولا کامیاب فرما۔ اللہ سونیا اتنا پیارا ممبر ہے تیرے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے دین سنان واسطے ممبر رسول بنے ہیں تے مولا کریم جنہیں دوست احباب دعا چ شامل نے اسی دعا کرنے ہیں، جنہیں نیک لوگ دین واسطے تعاون کر دینے قبول فرما۔ اللہ پریشانہ دیاں پریشانیاں دور فرماؤ، اے میرے مولا کریم دکھیاں دے حال تے رحم فرماؤ۔ اللہم اشفینا فإنکا خیر الشافین۔ تایا جی دی عالیہ محترمہ نوی صحت عطا فرماؤ۔ تایا جی دی جوان پہن مولا کریم اچرے چے فوت ہوئی، اللہ قبر نو جنت دا باغ بناؤ۔ مولا کریم بچیاں نو صبر جمیل عطا فرماؤ۔ اللہم اغفر لہم ورحمہم وعفہی واعف عنہم انکا انت الغفور الرحیم۔ اللہ جڑے دکھی نے دکھیاں دے دکھ دور فرماؤ۔ ایمان تے رکھی ایمان تے ماری مرد وقت کلمہ نصیب فرمائی، قیامت دن اپنے حبیب دی شفاعت نصیب فرما دیں۔ میرے مولا کریم میرے دوست یوکے دے اندر اور جتنے دوست احباب دور دراز نے، اللہ میرے بھائی حسیب صاحب، بھائی عثمان مان صاحب، بھائی عثمان مان دی بیٹی تیرے کول آئی ہے، اللہ صبر جمیل عطا فرماؤ۔ اللہ سونیا جنہیں دکھی نے سب دے دکھ دور فرماؤ۔ بھائی انعام عزیز صاحب اور میرے بھائی عزیز الرحمان صاحب اور دوست احباب میرے بھائی رضوان صاحب، حسیب صاحب، اللہ جنہیں دوست احباب نے، میرے بھائی علی گجر صاحب دوست احباب، اللہ سب دیاں محنتاں قبول فرماؤ۔ میرے مولا کریم پریشانہ دیاں پریشانیاں دور فرماؤ۔ بھائی ارون صاحب، نعمت بناسپتی والے بھائی مٹھو صاحب، شراز صاحب اور بھائی چودھری یاسین صاحب، پاک پتن اور دوست احباب جو بھی دعا واسطے کہندے نے، مولا نیک دلی خواہشاں پوریاں فرماؤ۔ میرے بھائی شعیب گجر، زہیب گجر، زبیر گجر، انہوں دے والد بھائی ارشد گجر نو جنت والا مقام عطا فرماؤ۔ اللہ جڑے دعا واسطے کہندے نے نیک دلی خواہشاں پوریاں فرماؤ۔ اللہ دکھیاں دے حال تے رحم فرماؤ۔ میرے بھائی وقاص صاحب ٹیل والے، اللہ انہوں دیاں دعاواں قبول فرماؤ۔ اللہ جنہیں دوست احباب پریشان نے سب دیاں مشکلاں آسان فرماؤ۔ اللہ دکھیاں دے حال تے رحم فرماؤ۔ اللہ ایمان تے رکھی ایمان تے ماری مرد وقت کلمہ نصیب فرمائیں، قیامت دن اپنے حبیب دی شفاعت نصیب فرمائیں۔ میں صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ زمین ذرا جی السلام علیکم، میرا چند میرا مکھن میری ملائی تایا محمد امین صاحب، بہت بہت شکریہ میرا چند۔ میں اپنے چند نو کیا میرا چند میری من تے سانو سونا جے ممبر بنا کے دے تایا
ویری ویری بیوٹیفل ماشاءاللہ کمال کر دیا ہے نا خوبصورت ممبر بنایا ہے تایا جیڑا میں سوچدا سی نا ذہن چ اونج دا ہی بنا کے کلیا ہے نہیں تو میں ویکھیا تسی دوسریاں مسجداں چ ہور طرح دے بنائے مگر ماشاءاللہ تایا جی بھوک لا دتی ہے ماشاءاللہ ایڈا سوہنا ممبر اور تایا نے کنیاں مسجداں چ ممبر ماشاءاللہ بنا کے دتے سٹینڈ دتے اور ہزاراں مسجداں چ تایا نے ماشاءاللہ کام کرائے میں فیصل آباد جتھے بھی جاواں تایا محمد امین صاحب دی دعوت تے جمعہ پڑھان جانا ہے جلسہ کرن جانا ہے اور تایا جی ماشاءاللہ بہت زیادہ مسجداں مدرسیاں نال پیار کر دے تایا جی میں بہت دعا گو ہاں تہاڈے واسطے اج ماشاءاللہ میں تہاڈی خواہش پوری کیتی اس ممبر تے بیٹھ کے واز کیتا ہے وہ تے بیٹھ کے ماشاءاللہ تہاڈے لئی دعا کیتی ہے میں دعا کرنا تہاڈا آپریشن جڑا گھٹنیاں دا ہے اللہ اینو کامیاب کرے تانوں صحت علی ایمان علی زندگی دے تایا تیری اللہ موٹر سائیکل تو جان چھڑائے تے تینوں کار چ بٹھائے جڑی تیرے منڈیاں کو کاراں نے نا وڈے وڈے ماشاءاللہ کاراں لینڈ کروزر V8 TXT Z فارچونر BMW ایڈیاں وڈیاں کاراں او دے وچ تایا تو بیٹھ کے سفر کریا کر اور ماشاءاللہ تائی نو نال بٹھا کے تے رشتہ داراں کو پھریا کر کاروبار تو منڈے کر دینے تے بہت شکریہ تایا جی تہاڈے بھائی سلیم نو اللہ صحت دے تہاڈی جنیاں بہناں بھرا فوت ہو گئے اللہ انہاں دی قبراں جنت دا باغ بنائے اور تایا اسی طرح ہی تسی دین دا کام کرو اور میرا ایمان ہے المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات جڑا اللہ واسطے تسی کرنا ہے وہی تہاڈے نال جانا ہے میں دعا کرنا ہے تہاڈیاں اللہ نیکیاں قبول فرمائے جیم جنہ دے گھر درویش کھاون پھر اوتھے غریبی نے آمنا کی جتھے ہوندیاں سندیاں نہ ہوئے اوتھے رحمت نے پھیرا پاونا کی ہیں مالاں والے سخی نہیں ہوندے سخیاں دے کول مال نہیں ہوندے ایتھے اوتھے دوئی جہانی سخی کدی کنگال نہیں ہوندے بہت شکریہ تایا جی اللہ تہاڈی نیکی قبول فرمائے اللہ اکبر الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین یا ایتها النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ وادخلی فی عبادی وادخلی جنتی اللہ اکبر سمی اللہ لمن حمدہ اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد اللہ اکبر سمی اللہ لمن حمدہ اللہ اکبر اللہ اکبر
اللہ اکبر۔ السلام علیکم ورحمۃ اللہ، السلام علیکم ورحمۃ اللہ۔